ایمیزون۔ او توں کدے آئی کھڑی ہیں؟ میں کدے آنا، میں گھر چھڈ کے آئی، شیرو نے مینوں دھکے مار کے کڈھیا۔ او نوریا، اے مڑ جھنڈا پوچی کر لویں ہوراں۔ اماں! کی ہویا میری دھی نوں؟ شیرو مینوں دھکے مار کے کڈھ۔ اوئے میں مر گئی، تینوں شیرو دھکے مار کے کڈھیا۔ ایتھے آ جا، ایتھے آ میرے۔ آ جا میری دھی۔ ایتھے آ جا، آ جا۔ ابا، میں کوئی نہیں جانا ہن۔ تینوں وجہ کی، توں کیوں نہیں جانا؟ تریے تے رس کے ایتھے آئی بیٹھی ہونی، تینوں خیر ہے؟ ابا ویکھ لے، اماں مینوں طعنے ماردی اے۔ او طعنے ماردی اے۔ او میرا پتر، روز دوئے دے تریے دے توں رس تے آئی کھڑی ایں۔ او مینوں دس، اتے تینوں موت کیہڑی پمدی اے تے کیوں رس تے آؤنی اے؟ کی تینوں آہندا اے؟ مینوں گل تے کھول تے دس۔ تریے دے اماں، ابا، او کنی واری۔ او میری گل سن، او اک پنجابی دی کہاوت اے، اک بندہ رہندا باہر ڈھاری تے، روز آکھے، شیر آ گیا، شیر آ گیا، لوکی ڈانگاں کہاڑیاں لا تے آ جاون۔ اگاں آوے تے آکھے، مذاق کیتا، مذاق کیتا۔ اک دن واقعی شیر آ گیا، اس اوہدی گچی توں پھد لیا۔ او چکا شیر، شیر، انہاں آکھیا، روز کتا بھونکدا۔ او توں مینوں سدھی گل کر، اے روز روز دیاں لڑائیاں جیہڑیاں ہن، اے چنگیاں ہن؟ پتر، طلاقاں تے گلاں پہنچ جاندیاں ہن۔ دھیاں وسدیاں چنگیاں ہوندیاں ہن۔ مینوں اندرونی گل دس، اے تاں مینوں لگدا اے، ایتھے بھانڈے دھوویں توں، بوکر دیویں توں، روٹی پکاویں توں، کپڑے دھوویں توں، حتیٰ کہ میڈم دے تے صاحب دے کپڑے استری کریں توں۔ اے کماں دی چلی ہوئی آئی بیٹھی آئی۔ وے نہیں ابا، نہیں، میں روز اے کماں دے آکھے نہیں آئی آں۔ وے ابا، تینوں میں کی دساں؟ ہن اماں تیرا خیال رکھدی اے کہ نہیں رکھدی اے؟ تیرے کپڑے وی دھوندی اے، توں باہروں آنا، تینوں روٹی وی دیندی اے۔ ابا، ہن تینوں میں دسنی آ سدھی گل۔ توں اماں نوں جیہڑا وی کم کہنا، تیرا او کردی اے۔ تیرا فیر کی کم بندا ہر ٹائم فون تے گلاں کرن دا؟ اماں، توں مینوں دس ابا۔ وے میری گل سن، اس مینوں سدھی گل کوئی نہیں کرنی انہاں نے۔ تے توں پچھ، اور توں کیہڑی فون والی گل اے؟ اچھا، اچھا، اچھا۔ ہائے میرا پتر، ہر ٹائم فون نال لگا رہندا۔ اوئے او کبوتر بیلی نے اوہدے کبوتراں والے، اوہدے بیلی نے ککڑاں والے، انہاں the phone آندا سی۔ تے تینوں فون توں کیہڑی پریشانی اے کہ ہر ٹائم فون تے لگا رہندا اے؟ وے ابا، او گل نہیں اے۔ اک دن شیرو نہاون گیا واش روم وچ، اس اندر قمیض لاہ کے رکھی چا۔ اتوں آ گیا فون۔ میں آکھیا بھئی اوہدے کسے بیلی the phone ہونا، کم دی باہروں، میں سن لینی۔ جیویں میں یس کیتا تے اگوں بولی چھوہر، ہیلو جانو۔ میں چپ۔ فیر اس کردی موا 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 کردی رہی، فیر میں گھر چھڈیا غصے نال۔ ہور دس، میں رس کے نہ آواں تے ہور میں کی کراں؟ اوہو، او میرا پتر، جانو ناں وی ہوندا اے۔ کی پتہ کسے چھوہر نوں اس دسیا ہووے، کائی بھرجائی اوہدی بنی ہووے، کائی بھین بنی ہووے، اس جانو سد لیا ہووے۔ پر آئے مینوں گل دی سمجھ نہیں آندی، جیہڑی آ توں گل دسدی پئی۔ کی پتہ پتر انہاں کتا رکھیا ہووے، تے کتے دے نال کھلو تے چھوہر فون پئی کردی ہووے، تے او مگروں لسی کتا لکدا پیا، تے اوہدی آواز تینوں آئی ہووے۔ ابا تے اماں میری دوویں جنے نا تے کن کھول کے گل سن لوو۔ آئی لے، آ کھلے پئے نیں، کر گل۔ ہاں، میں نہ اج شیرو دے گھرے جانا، نہ میں کل جانا، سمجھ آئی نا؟ تے مینوں کوئی بندہ کہوے نا بھئی اوہدے نال جا۔ نی میری گل سن، نی کالے منہ والی آ، ایویں تیری پھپھی طلاق لئی، ایویں تیرے آئی بھین طلاق لئی تے گھر بیٹھی رہی۔ جنی دیر مری نہ، اونی دیر چونڈ نہ چھٹی۔ ہٹ کے روٹیاں مینوں دینیاں پئیاں۔ 2-2 لکھ روپیہ میرے خرچے ہوئے، کلاں دے وکھرے، ساتیاں دے وکھرے۔ او میں کیہڑے کیہڑے ملک نوں جواب دیساں؟ ہن میری دھی وی طلاق لے کے باہر آسی، جیویں ایندی پھپھی لئی آئی، اینڈ تے مر جاسی تے ایندی وی قبرستان منجی لے جاساں۔ او لکھ لعنت ای۔ او ساڈا تے وٹے دا کم آ، تے وٹے دے کم توں طلاق اساں دتی، توں نہیں دے چھڈی۔ ہن او بین سناونی ضروری اے۔ او چبالا، مینوں لگدا اے، اے ماسیاں تے گئی اے۔ تیریاں بھیناں طلاق لئیاں، تیری ماں طلاق لئی، تیری نانی طلاق لئی، توں میری بھین دا ناں لیندی پئی اے۔ او بٹھا دے منہ والی، او آئی اگوں پلکاں بنا لیندی اے، جیویں نرما مارنی ہوندی اے، او آ چوڑی دی چوڑی رہ گئی او۔ ہن گل مینوں نہ کریں میری بھین نوں۔ وے، میں تاں سگے تیرے گھٹ مار گھساں۔ میری ماں نہ ایہو جی، نہ ماں ایہو جی، نہ میری نانی ایہو جی، نہ میری پڑنانی ایہو جی۔ اے تیریاں اگلیاں پچھلیاں سے۔ خبردار توں مینوں گل کیتی، میں تے ٹوکا لا کے تیری لت چ وڈھنی تے ایتھے پیا رہسیں۔ نہ تیری منجی اگاں کرسیں، نہ پچھاں کرسیں۔ دھپے سڑدا رہیا کریں۔ میں مذاق کیتا۔ میری گل سنی نا، ہن ایں کر، آلو ابال تے دے، میرا آلو کھاون تے دل کردا پیا۔ کہ پریشانی توں اتنی دے دتی، او چبالا۔ پتیلے دا سر آ، تینوں آلو نہیں، تینوں بندہ زہر کھواوے۔ او دھی نوں منت ترلا کر، توں نوں دے گھر گھل۔ دھیاں گھر آپدے وسدیاں چنگیاں ہوندیاں۔ سانوں کوئی نہیں لوڑ اتھے گھر بہاون دی۔ او چبالا، میری گل سن۔ ہن میں دھگانے آکھاں، شیرو میری دھی وسا، ہرگز اوہدے وچ کوئی نقص ہے یا اس وچ نقص ہے؟ مینوں لگدا دوواں چ ہک وچ نقص ہے۔ ایہہ تاں رس رس تے۔ وے میری گل سن، اک مشورہ لینا۔ ہاں۔ شیرو کول آپاں چلیے، شیرو والا موبائل توں نا او نمبر کڈھیے، کڈھ کے اس بندے نال میں گل کرنی آ بھئی ہاں، تیری جرات کیویں پئی میری دھی دا گھر برباد کرن دی؟ آ میری گل سن، شیرو دی کاوڑ دا پتہ ای؟ اگلے دن او جاندا پیا سکوٹر تے، ہاں؟ فون سندا کھوتا ہی تو گیا۔ ہیں، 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 ہیں۔ او سکوٹر چ روکیا تے کھوتے نوں فائر ماریا۔ او جیہڑا کھوتے نوں نہیں بشکدا، مینوں کی فائر مرواؤں ہے؟ چبل چھور ہے، منہ لگو ہویا، آوارہ جو ہے۔ توں تاں رشتہ دیون توں پہلے سوچ لونا۔ اس وقت آکھیا، نہیں، میں آدے بھنیے شیرو نوں رشتہ دینا۔ لا شیرو نوں دے لا تے رج لا۔ میرا بھنیا، ایڈا وی توں پیارا کوئی نہیں، مینوں چن توں وی پیارا لگدا۔ میرا تاں اے، میں جوائی دے پر گل کیتی، دوبارہ گل نہ کر۔ ہن میرا بھنیا۔ اچھا، تیرا بھنیا، میرا جوائی ہے، اوہدے بارے گل نہ کریں۔ کہ اینوں وی آکھ اوہدے بارے گل نہ کرے، چپ کر تے گھرے جاوے تے آدے وسے۔ نی چھورے، نی میری دھی، آ سنا صفت نہ آدا گھر وسا، آ اگ نہ وکھا نانکیاں دادکیاں، مڈھ وی تیرا پیو پندا، آرام نال آدا میری دھی گھر وسا، دھیاں وسدیاں چنگیاں ہوندیاں۔ اماں، ایہہ کدی گل نہ سوچی وی نہ بھئی میں ہن شیرو کول جانا ہے۔ چار چار پنج پنج اس بلانیاں رکھیاں ہوئیاں تے میرا کی فائدہ اوتھے جاون دا؟ روزانہ بے عزتی میں وکھری کراواں، گلاں میں وکھریاں سناں۔ چپ کر کے میں اتھے آ کے مینوں رہون دیو۔ شابا میری شابا دھی، اللہ حیاتی کری۔ تیرے رنگیاں دھیاں ہوون نا گھر وچ، دشمن دی لوڑ ہی کوئی نہیں۔ بھائی زیرے گاریاں نال پرنائی، ادھا تولا سونا پایا، ساری بلادری نوں روٹی کھوائی۔ جے مینوں ایہہ پتہ ہوندا نا جو توں رس رس تے آونا ہے، تے میں شادی وی نہ کردا۔ ہن ایہدا ارادہ ہے، اتے شیرو دے کپڑے دھونے پوندے نے، اوہدی خدمت کرنی پوندی ہے، اوہدیاں لتاں کی پتہ دیہاڑی توں آندا ہوسی، لتاں وی گھٹوائیندا ہوسی۔ ایتھے ویہلی راہ تے لت تے لت رکھ تے، امی چاہ لیا، امی روٹی لیا، ایہہ سالن نہیں چنگا پکیا، ایہہ جناب صفائی نہیں چنگی ہوئی، میرا بسترا نہیں وچھا رہیا۔ صرف تیری وجہ توں آندی ہے بھائی میں اتھے ویہلی کھاساں، اتھے مینوں کم کرنا پوندا ہے۔ ایس وجہ توں ایہہ رسی بیٹھی ہے۔ اوئے ہوئے ابا، میں تینوں کیویں سمجھاواں؟ بھئی شیرو کم توں آندا، اونوں چاہ پچھنی آ تے کپڑے استری ہوئے پئے ہوندے نے، اونوں روٹی دینی آ۔ ہور میں کی کراں؟ جے اونوں نکی جئی گل کر دواں، شیرو 2 منٹ موبائل مینوں وی دے دے، نہ ساڈے گھر LCD ہے۔ اگوں وڈھ کے مینوں پے، توں موبائل دا کی کرنا ہے؟ اوہ بندہ پچھے فیر میں اوہدی گلاں سناں توں چنگی اتھے تاں چلو اندر LCD تے میں سارا دن ڈرامے تاں ویکھی رکھاں۔ LCD، LCD، تینوں میں LCDیاں وکھاواں۔ چبا جے نہ وے، آدا گھر نہیں وساواں۔ LCD تے آ ڈھانی ہے۔ او میرا جیہڑا بھنیا، اوندا توں خیال کریں، اوندا گھر وساویں، اوتھے تینوں سہرے گانیاں نہ دتا۔ ایتھے تینوں LCD واسطے نہیں تینوں پرنا کے دتا۔ بھئی میری دھی واپسی آوے LCDیاں ویکھ کے۔ میں آیا تے تیریاں تے گئی ہے۔ ایویں نکا تے توں وی کہنا ہی۔ تیری ماں مینوں ساریاں تیرے ہتھاں دسدی ہے۔ اے جے اوہدے خون اوہ جو تیرے تے گیا۔ اوئے اللہ نہ کرے، تیرا رب بٹڑ چلیندا نہ کدائیں۔ اوہ چ بند کیتا کڑکار توں تے چھوڑ چھٹیا۔ آ توں میری دھی ایں کر، توں LCD وی لے جا، ریموٹ وی لے جا، او لیڈ وی لے جا۔ جان چھڈ، اتھائیں جا تے لا۔ LCD دی مگر اوہناں بائی کرنی ہے۔ بھائی اوہدے موبائل وچ سیکرٹ گلاں ہوندیاں، بندے واسطے گھاٹے دیاں گلاں کردے۔ او تینوں سناوے فون دے تے، بھائی توں سنیا میسج کہندا، او جینا کو بول۔ آ شیرو بے غیرتا کتے، ایک بار جو لاکھ لعنت کتی دے پترا۔ او توں گلاں لازمی سننیاں نو۔ ابا، تسی مینوں نہیں رکھنا۔ ہور؟ مینوں مکدی مکا، تسی مینوں رکھنا ہے کہ نہیں رکھنا، بس۔ اوئے ہن رکھنا تاں ہے، جدوں منہ وچ آئی ہن تینوں رکھنا تے جم جو ساڈے گھرے پئی۔ ہن چپ کر کے رہ نا، ہن نہ بول۔ میری گل سن، جنی دیر شیرو نہ آیا، ایتھوں باہر نہ نکل۔ میں کہ لت تیری بھن چھڈساں۔ میری میں اج بھل جاساں، توں میری دھی ہے تے میں تیری ماں۔ نہیں نکلدی تے کپ چاہ دا نال سر چ بڑی۔ اللہ! آئے چاوا! آئے خدمتاں نہیں اینوں اتھے رہن دیندیاں چک چوندر نوں۔ آ چک چوندر نوں دو لتر مار۔ تینوں آکھ جا گھر وسا لے۔ او سارے لوک آکھسن، پتہ نہیں ایہدی جیہڑی دھی اے ننے دی، اوہدا کوئی چکر اے، کوئی بیلی اے، جیہڑی ایہہ روز رس رس تے جاندی، لوکاں تے ایہی سمجھنی، انہاں نوں کی پتہ، ایہہ گھروں باہر ہی نہیں نکلدی۔ وے دھو دے سر والیا، میری وی سن لا، شیرو نوں کر فون، تے اوہنوں آکھ، اوراں آ جاوے، اینوں لے جاوے چٹ نوں۔ میرا اج بڑا دماغ شارٹ ہویا کھڑے۔ اچھا، اوہنوں میں کہاں، ہیلو، او شیروا، آ میری دھی لے جا۔ لکھ لعنت اے۔ آپے آؤسی تے آپے اوہدے نال گھلساں چا۔ چھری تے پانی لے کے ڈب کے مر جا۔ اے، ڈب تے مر جا، ایہہ ٹورا ویکھ، جیویں کتی پکڑے تے پیر رکھدی اے، نہ عقل، نہ موت، کھادی جاندی اے۔ لوکاں دیاں سوانیاں تے بال آئی اتوں دن، ایہہ آئی کھلری جاندی جیویں مچھ ہوندی اے۔ ساری رات لوکاں دے فنکشن تے نچو، مہندیاں تے نچو۔ میں اوتھوں لیانا پیسے کما کے گھر، گھر آن کے وی مینوں کھانا پکانا پیندا اے۔ او بھرجائی میری میرے گانیاں نال ویاہ کے لیاندی اے۔ بھرا میرے نال ہر وقت پتہ نہیں کیوں لڑدی رہندی اے، رس کے تے چل جاندی اے۔ حال اے چٹکی، آ توں کیوں شیرو نوں چھڈ کے لگ گئی ایں؟ حال اوئے، او مینوں کوئی اک سیاپا اے، میں باہروں نچ کے وی آواں، ہن گھر روندا پیا، اینوں ہن میں مناواں۔ آئے اللہ، اسیں تے بڑی مشکل نال ویاہ کے لیاندی سی۔ حال اوئے، اے ویرا، اے میرے بھراوا، آ توں ساڈی نہ بھین نہ بھرا، او توں میرا اکو ہی بھرا ایں، تینوں، ہائے، چپ کر جا۔ اے میرے بھراوا، میری عمر تینوں لگ جاوے۔ آ بھراوا، آ توں مینوں بڑا پیار کردا ایں، میں نکے ہوندیاں سانبھیا پالیا، لیکن مینوں تیری عمر دی لوڑ نہیں۔ آ مینوں میری بیوی چٹکی دی لوڑ اے۔ وے بھراوا، ویکھ، میں فنکشناں توں ساری رات نچ کے آؤنی آں۔ میں روٹی وی پکانی آں، کھانا وی پکانی آں، میں جھاڑو وی پھیرنی آں۔ ہن مینوں دس، تینوں کیہڑی شے دی ضرورت اے؟ او مینوں تیریاں ایہہ سڑیاں روٹیاں دی لوڑ نہیں۔ او مینوں چٹکی دے سوہنے ہتھاں دی اوہ والی روٹیاں دی ضرورت اے۔ او مینوں چنگیاں لگدیاں نیں۔ چل آ فیر میرے نال، اوہنوں منا کے لے کے آئیے۔ منا کے دیں گا؟ ہاں۔ جے نہ آئی تے فیر؟ میں لے کے آواں گا اوہنوں۔ چل۔ آ چھوہر نوں سمجھا، گھر وسدے چنگے ہوئے تاں آودے گھرے جاوے۔ میں اللہ دے بندیاں دی منت کیتی اندر، میرے آکھے ذرا نہیں لگدی چھوہر۔ او آہندی، میرا پیو گل کرے، توں کون ہونی مینوں گل کرن؟ میں کیہڑے منہ نال دھی دینے اوہنوں آکھاں جو بھج جا، میں دنے چکی جاندی لگی وتے۔ ہاں۔ چک یا نہ چک۔ ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے؟ ٹھیک، اللہ دا شکر۔ کی حال اے نوری؟ ٹھیک ٹھاک بھین، توں سنا۔ اج کیویں راہ بھل گئی؟ کدے آنی آئی میں تیرے بوہے توں ساری زندگی اترنا ہی نہیں۔ تے اج میری بھین کیویں آ گئی اے؟ باؤ، میری گل سن، کدی بھیناں وی بھراواں توں جدا ہوئیاں نا۔ ایہہ تے گل اے۔ آپاں لکھ واری لڑیے کھا، فیر وی جیہڑا خون اے او کشش ماردا رہندا اے۔ چلو، ایہہ وی مہربانی تیری جیہڑی آ گئی، ہور ساری خیر مہر آئی؟ اللہ دا شکر اے، بھرا دیاں دعاواں تے مینوں کچھ ہو سکدا اے۔ ہاں۔ تے ہن خیری آئی ایں بھین؟ بھائی، میں تیرے نال ہک گل کروں ہاں، پر غصہ نہ کریں۔ نہ میری بھین، غصہ کیہڑی گل دا؟ توں حکم کر تے آرڈر لا، بھرا حاضر بیٹھا اے۔ وے، آ پیسے منگن آئی کھڑی، ساری زندگی ایہنے تیرے کول پیسے منگن، ہن اینوں پیسہ ہک نہ دیویں۔ مامی، اسی پیسے پوسے منگن کوئی نہیں آئے، ساڈے کول رب دا دتا سب کچھ اے۔ اچھا، اچھا، اچھا۔ آ ہن سن لا، پیا آہندا رب دا دتا بڑا کچھ اے۔ ہن خسرے توں پیسے چگن لگ پیا، کھڑے چگدا۔ مالوں لیا کے ماں نوں دیندا۔ چلو۔ نہیں، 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 میری بھرجائی، توں تاں ایویں ہی غصہ کری کھلوتی۔ توں زبان اپنی بند کر کری کھلوتی۔ جدوں میں گل کرنی تے تیرا کم کی اے بندا مامی نال بحث کرن دا؟ ہاں جی، ہن دس مینوں۔ باؤ، میں ایہہ گل کروں آسوں، بھئی مینوں پتہ لگا اے بھئی چٹکی دھی رس کے آئی ہوئی اے تیری۔ او تاں روز رس تے آ جاندی اے، کوئی نویں گل اے؟ پتہ نہیں او کیہو جیہا شیرو اے، لڑ پوندے نیں، اک اوہدا بھرا خسرا اے، او خسرا جناب باہروں پیسے کما تے لیندا اے، شیرو کھاندا اے، چھوہر نوں بھکھا تسا رکھدے تاں لڑ تے آ جاندی اے۔ باؤ، تینوں میں دسنی آ لڑائی دا حل۔ ہاں۔ او جیہڑا ہیگا نا شیرو تے جیہڑا اوندا بھرا خسرا اے۔ ہاں۔ کیونکہ شیرو نے آپ تاں کم کوئی کرنا، اوہنے آس رکھی بھئی میرا بھرا پیسے چار لیاسی تے میں آرام نال بہہ کے کھاساں۔ او اس گلوں انہاں دی لڑائی ہوندی اے۔ تے ہن میں تینوں ایہہ مشورہ دینی آں کہ ہن دھی نوں نہ گھل، تے میں تیری آں بھین اماں جائی۔ ہاں، ہاں۔ اے وے، اے میری جھولی آئی، تے آ دتی میری جھولی چا پا۔ لے بس، اجے اوہنوں طلاق نہیں ہوئی، اجے انہاں دا کوئی پتہ اے، اور مناون آ جاون، چھوہر وگ جاوے، ہیں؟ نالے نا میری بھین، ساری عمر تیرے پتر مینوں اگے وی نگے آمدا، توں وی مینوں نگے آمنی آئی او۔ رولا وچ پتہ کی اے؟ ایہہ آپدی محنت کریا، مزدوری کریا، کسے زمیندار نال نوکری کریا، ڈرائیوری کریا، ہیں؟ توں تاں شروع توں نکے ہوئے نوں گھل دتا کتیاں دے ہیٹھوں پیسے چگن۔ ایہہ ہن پیسے چگے، میری دھی اتوں ویلاں دیوے، ایہہ کتھوں دا لکھیا ہویا؟ وے باؤ، پہلے میری پوری گل تاں سن لا۔ اینوں تاں 6 مہینے ہو گئے نیں، میں خسرے چھڈا دتے نیں تے میں لاہور نوکری فیکٹری دے وچ کردا ہی۔ اوتھوں 40,000 تنخواہ لیندا، خرچہ پانی وی اوہ دیندے نیں اینوں۔ ہن میری گل سنیں نا، اوہ میں مننا، جیہڑا نا اوہ بینی خسرا، اوہدے پیراں چ، ایتھے فنکشن تے آیا جٹاں دے، اوہدے فنکشن دے اتے میں ویکھیا، ایہو خسرا آ جیہڑا گھتی کھڑا، ایتھوں پچھ لے، بینی خسرے دا نہیں خسرا؟ اجے وی ایہدا رابطہ اے؟ بھلا چھڈدے نیں؟ سور سلاماں نوں کجھ نہیں دیندے۔ توں ہن میرے نال مکدی مکا بھراوا، توں آکھسیں میں ایہدے کول سارا کجھ چھڈا دیساں، تیرے سامنے نہیں، کوئی وی ایہدی غلطی ویکھ لوے نا، تے جو مرضی اینوں سزا دے۔ اے میری سوہنی ننان، ایہو کم نہیں ہو سکدا۔ آ میرا جوائی تے اوندا بھرا آندا پیا۔ آہ ویکھ لے۔ ہاں، اوہ آندے پئے نیں تے انہاں نوں ایہہ نہ دسیں بھئی اسی کس کم آئے آں۔ آپاں کیوں دسنے آئے؟ ہاں۔ اپنی بھین بھراواں دی گل ہے۔ ہاں، ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شیرو، کیویں، کیویں؟ اوویں ہی اوویں، تہانوں کوئی نہیں پتا۔ چٹکی کتھے ہے؟ آ ویکھاں۔ او آئی نہیں کھلوتی۔ آئی کھڑی ہے۔ ایہی وجہ ہے۔ نہیں، ایہہ کیہڑا ڈرامہ ہے بھئی روز لڑ تے، روز ڈرامہ کر تے، ایتھے رسی بیٹھی ہوندی۔ پتر، تینوں میں اس گل تے رشتہ نہیں دتا۔ آیا ہو؟ آئے اتھاں تاں توں آنا ہی ہو۔ چھوہر نوں اک سوئی دی تکلیف نہیں ہوونی۔ چھوہر دا وال وی ٹٹے تے میں ذمہ دار ہاں۔ ہن اینوں کیوں نہیں سمجھائینا؟ ساری رات چھوہر آہندی ہے، فون تے بلانیاں نال گلاں کردا، توں پچھ کھاں۔ ہاں وے، کیہڑیاں گلاں کرنا توں فون تے؟ تے دس وے چھوہرا، میری دھی دی کیوں زندگی تباہ کیتی اے؟ توں جو میرا بنیا آئی او، میرا خون آئی او، ایہہ تاں نہ لعنت دیواویں آئی او۔ اوئے ایویں تہانوں گلاں ماردی اے، میں کوئی ایہو جہی گل نہیں کیتی ایہدے نال۔ میرا بابا سوہرا، او میرا سوہنا سوہرا، مینوں معافی چا دے۔ جیوں جاندا میں احسان کر دے میرے نال گل۔ چپ کر وے چھوہرا، ایہدا مطلب اے کہ سانوں رشتے دی جواب اے۔ ہیں؟ ہاں۔